میرے قبلی والے آقا نے جدو اللہ نے نبوت کیتا نا تے سارے جڑے کفار والے نے وہ میرے قبلی والے آقا دے دشمن بن گئے، خلاف ہو گئے۔ انہاں دے وچوں سکا چاچا ابو جہل بھی قبلی والے آقا دا مخالف ہو گیا۔ میں اپنی خطابت دے تجربے دے اندر ویکھیا اور اپنے جامعہ دے تجربے دے اندر ویکھیا ہے کہ جدوں بھی بندہ دین دا کام کردا ہے نا تے ہمیشہ اپنی مخالفت کرتے ہیں، بگانے کردے نے لیکن بہتا ہاتھ اپنیاں دا وچ ہوندا ہے۔ سکا چاچا کملی والے آقا دی مخالفت کر دے تو سرکار نو ماں اللہ بڑے غلط الفاظ نہ استعمال، وہ ایسے الفاظ جڑے استعمال بھی نہیں کیتے جا سکتے، بیان بھی نہیں کیتے جا سکتے۔ او دا ایک یار جدا نا طفیل بن عمر تنصیر اونا ایک قبیلے دا ایک سردار دا چودھری اپنے قبیلے دا سردار ہے، او جدو آیا نا مکہ دے اندر آیا تے ابو جہل نے انہوں آکھا کہ جب مکہ دے بچ رہنا ہی نا تے اپنے کنہ دے اندر روئیں دے کے رکھ تو میرے کول رہنے میرے پچھوں تو بغیر بات بھی نہیں جاننا۔ انہیں کہا کیوں؟ آخدہ اتھے کہ میرا بڑا بھتیجہ ہے تے او بڑا ہی سونا ہے جڑا انہوں ویکھ لیندہ دی ظلفاں دا قیدی بن جاندا ہے۔ آخدہ کرنا تو روئیں نہیں کڑنی، کیوں جی روئیں کیوں نہیں کرنی؟ آخدہ ایڈا سونا بولدا ہی اور گلاں وچ پتھراں کولو کلمے بڑھا لیندا ہے، او دی آواز تیرے کناں چ نہ جاوے، کیوں؟ آخدہ جیڑی او دا آواز سن لیندا نا جی دے کناں وچ کملی والے آقا دی مٹھے جی آواز پہ جاندی ہے، او سارا کچھ چھڑ دیندی، آسان کرا چودر جاندی رہنیاں تے بوہے دی غلامی شروع ہو جانیاں، ایک غلامی شروع ہو جانیاں، چودر چلے جانیاں۔ آخدہ چلو ٹھیک ہے، ہن وقت گزرتا رہا، کناں وچ روئیں بھی تے ابو جہل دے پوچھیں تو بغیر جانا بھی نہیں۔ ایک دن کی کیتا پوچھیں بغیر باہر نکل گیا تے کناں وچ روئیں رکھنی یاد نہیں رہی، کناں وچ ہن روئیں رکھنی یاد نہیں رہی تے پوچھیں بغیر بھی نکل گیا۔ ہن باہر جا رہا تے ٹریا جا رہا تے ادھر کملی والے آقا بھی نے تے کملی والے آقا نماز پہ پڑھ دے نے، کسے آنکھیں اونج قرآن دی تلاوت پہ کر دے، دو میرے روایتاں مل دیاں نے۔ کملی والے آقا ہن اوتھے بیٹھ کے نا قرآن پہ پڑھ دے نے تے قرآن دی آواز کناں وچ پے گئی، قرآن دی آواز کناں وچ پے گئی تو پھیل ٹورے سرکار دی بارگاہ دے کھولو گزرن لگ دے کملی والے آقا دی بارگاہ دے کھولو گزرن لگ دے اچانک کملی والے آقا دے قرآن پڑھن دی آواز تو پھیل دے کناں وچ پے گئی ہے۔ او قرآن سن کے او کملی والے دی آواز سن کے او دل نوں بڑا سکون ملیا ہے۔ آسان کر کے سمجھا دینا اج علماء کرام قرآن پڑھن سانو بڑا سرور آندا ہے، کوئی بڑا بڑا کاری سماشرہ دا جاننے والا قرآن پڑھے بڑا سرور آندا ہے، کوئی صحابی قرآن پڑھے بڑا سرور آندا ہے۔ سلکھنا بعد میں فجی آنے والیا میں سچی دسیا دے جتھے قرآن والا خود قرآن پڑھ دیا ہوئے گا او تو کنہ کو سرور آندا ہوئے۔ قرآن پڑھیے تو ہمیں مزہ سرور آندا ہے، کاری قرآن پڑھے تو مزہ آندا ہے، دل کرتا کاری صاحب ہور پڑھو بڑا سرور آیا ہے۔ جدو کملی والا خود قرآن پڑھ دا ہوئے گا، جدو کملی والے آقا خود قرآن پڑھ دے ہوئے گا کنہ کو سرور آیا ہوئے گا۔ تو فیل دا دل کیتا کہ میں سونا تو صحیح سونا کہہ کی رہا ہے، سونا پڑھ کی رہا ہے۔ تو فیل ٹوریا قریب گیا نا تے آسان کرن دی بار دے کول کان لگا کے سونیا تے سونا قرآن پہ پڑھ دینے، میں بھی پڑھنا قرآن جڑا کملی والے نے پڑھیا، ہاتھ چوک کے بولو اور اچھا بولو۔ میں احمد بھائی ادھر دا ویکھ رہا انہاں دساں تے کڈاندے نے تے آ جدوں بول دے نے انہاں دساں کڈاندے نے، کدی آ بول دے نے تے آ چپ رہندے نے تے آ بول دے نے تے آ چپ رہندے نے، ایک دوجے دا ساں کڈاندے نے۔ ماشاءاللہ بڑا اتفاق ہے تہاڈا، او لڑان میں نہیں کوئی ہے، میں اس کے بدانا ہے، ہن ایک دوجے دا ساں نہ کڈاؤ تے ایک واچ بولو سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ۔ تو پھیل ٹورے سرکار دی بارگاہ دے قریب گئے، جہاں کے سن دے نے کملی والے آقا قرآن پڑھ دے نہیں تو سرکار سورۃ یاسین دی تلاوت کر دے نہیں، تکی پڑھ دے نہیں والقرآن الحکیم لمن المرسلین علی صراط مستقیم۔
نے ہن قرآن سنیا تے دل موم ہویا تے دل وچ تمنا اٹھی کہ ہور نہ سنا کے ہو کے جدوں انی گل ہوئی تے نال ہی فوراً گل چ یاد ذہن چ گل یاد آ گئی ابو جہل نے اونے آکھیا سی جے تے گیا نہ سونے کول تے آ جڑے چوترے ہو تیری اے ٹر جانی ہے سونے دا بوہے دا کمپی بن کے رہ جاویں گا ہن عقل تے عشق دوویں آ گئے عشق کہندا کہ جا سن ہور بڑا سکور آ رہا ہے عقل کہندی ہے نہ جانی چودر جاندی رہنی ہے عشق کہندا جا تے عقل کہندی ہے نہ جا جڑے ویلے عقل تے عشق دا تمام مناظرہ شروع ہو گیا عقل بول کے کہندی ہے تو پھیل نہ جائی عشق بول کے آکھدا تو پھیل جا قریب جا کے دیکھ سونا کی پیا پڑ جائے تے عقل آکھدی ہے نہ جائی عشق کہندا ہے دوڑی نا عقل آکھدی ہے میں دوڑ جانا ہے تے عشق بول کے آکھدا ہے جتھے میں آ جاواں میں کدے دوڑن نہیں دتا جتھے میں آ جاواں دوڑن نہیں دتا عشق نے غلبہ پا لیا تے کملی والے آقا دی بارگاہ دے اندر گئی سرکار نے نماز فراغت لے لئی سرکار اندر حجرے چ جا لگئی تے پچھے آباد دے کے کہندا ہے کملی والیا نالے نینا دا تیر مارے آئی نالے مڑ کے ویکھدائی کوئی نہیں نالے مڑ کے ویکھدائی کوئی نہیں کملی والے آقا قریب آ گئے تو فیل سرکار دی بارگاہ آکھدا سونیا قرآن سنیا بڑا سکون ملی آئے بڑا اطمینان ملی آئے سونیا اپنی زلفاں دا قیدی بنا لے کملی والے کلمہ پڑھا دے تو فیل نے کلمہ پڑھیا مسلمان ہو گئی تے جان لگے عرض دی کملی والے میں ٹر چلے میرے قبیلے والے نے کہنا ہے دس محمد دا کلمہ پڑھ کے آیا ہے کوئی نشانی بکھا تو سرکار نے چہرے پہ ہاتھ پھیر کے آکھیا جا جا کملی والے نے ہاتھ پھیرے آئے جدرو ننگتا جاویں گا لوگ ویکھ آکھن گے او ویکھو محمد دی نشانی پئی جاندی